ایک دفعہ لہم ترے دفعہ کل شریف پڑھ کے سارے خاندان دے جتنے مرحومین چلے گئے ہیں انہاں واسطے، اس علاقے دے جملہ مرحومین واسطے، اور بالخصوص خصوصاً لاوارث مومن آزادار جنہاں غریباں دا فاتحہ پڑھن والا کوئی نہ، واسطے مل کے مشترکہ درود فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. رب صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. نعرہ تکبیر. ابتدائی مجلس مالک دا نام بہت بلند ہے، بلند آواز نال بولو نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ، یا رسول اللہ. نعرہ حیدری. ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری، علی علی، مشکل کشا علی، مومن اور منافق دی پہچان علی. حسینیت، سارے بولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دشمنان تے لعنت، پاک سیدہ دے دشمنان تے لعنت، مولا حسین بادشاہ دے قاتلان تے لعنت. جیڑا جان کے سوچ سمجھ کے لعنت نہ کرے اوندے تے بھی لعنت. سلواتی کب پڑھو؟ رل کے پڑھو. میں سیدی نوکری شروع کروں جی، سلوات ہو اللہم صلی اللہ محمد و علی. جن دی مجلس تو ہٹ کے نہ ہیں اوندے دین اوتے احسان تڑے مولا کائنات پر اس پر مقدس مقام تے ٹرے منظور مقبول فرما. میں دلوں تھوڑے حق کی دعا کریں نہ، جتنے تشریف گھنائے ہو یا آندے پہ ہو، مالک تھوڑے مال رزق کی برکت عطا فرمائے، مالک تو کو کس دا محتاج نہ کرے. جو مومن بیمار ہیں میں دعا کریں نہ، مالک ذکر دا صدقہ سونی سیت عطا فرمائے، بے اولادنا کو مالک ماتمی عزادار بچڑے عطا فرمائے، جنہاں دی اولادا ہن مالک زندگیاں دراز فرمائے، اور سارے مرحومین دے مالک مزید درجات بلند فرما لے، بالخصوص سلطان الذاکرین بابا سید فضل حسین شاہ چرنالے مالک درجات بلند فرما لے، بابا سید تبرک حسین شاہ، بابا سید صابر حسین شاہ، بابا سید نیاز حسین شاہ، اور میرے نانا جی مالک انہاں دے درجات بلند فرما لے، مالک انہاں دیاں قبراں تے ہزاراں ہا رحمت دا نزول فرما لے. اساں بھائیاں کو مالک آپت اتفاق اتحاد نہ رون دی توفیق عطا فرمائے، بھائی تہر عباس دی مالک زبان کلام وچ برکت عطا فرمائے، بھائی عقیل عباس کو مالک عرش دے رنگ لاوے، فضل بھائی، فخر بھائی، قمر بھائی دا سایہ سارے سرنت قائم ہوے. میں کوئی دل دی حسرت نہیں پڑھنا، دو چار ازاداراں حکم نکتے ہوئے سید ازادہ اتدا تساں آپ ہی کرنی ہے. ڈھیر سارے مولا دے مدافع خان ممبر تے بیٹھے، میں سیدا میں گزارش کرے سا بھائی تھوڑی جی ممبر دا احترام جڑا نا ذہن وچ رکھنا ہے. یہ مجلس صرف وکھر وچ نہیں پئی ہوندی، یہ کیمرے چل دے پین، یہ پوری دنیا دے وچ جتھے جتھے حسین دے منن والے راں دے پین، اوتھے اوتھے اے مولا دا ذکر جو دے دے پین، تے گزارش کرے سا یہ تو سونا پیغام ہے حسین امن دا درس دیتا. جتنے بیٹھے ہیں میں کوشش کرے سمجھے سارے حاضری لوے سن، تے کوئی جڑے سارے مہمان ذاکر ہیں کہ سفر دا مہینے تو سب بہتر جان دیو، مولا دی قسم عزاداری بڑی مشکل ہے، جڑے مانی بیٹھے ہیں جڑے کریں انہوں کو پتہ ہے جو مجل سنکرامنا کتنا مشکل ہے، تے اے ایڈے اوکھے مہینے دے بھی کوشش کیتی ہے جو پھوڑی بھی چاہیے، کسی تے کوئی احسان نہیں.
اپنی عاقبت آخرت واسطے کہ سارا کچھ اسی ہی کریں گے تو اسی کریں گے. میں وقت بھی گزارش کرے سزاکرین کو بھائی اے مطمئن تھی کہ بس شور شرابہ تے یہ ڈنڈ نہیں پاؤنی, کیونکہ جڑیاں مجلساں باہر چل دیاں اتھو اچھا پیغام بننا کو ملے کہ حسین دے منن والے تے حسین دے ذاکر سونے انداز نال مولا دی ڈیوٹی ادا پے کرے. میں مومن بھائی کو گزارش کرے سمجھ جیڑی فرشتوں کو مل سی اون دے نال ہی کوئی نہ لڑ سی کیونکہ وہ مجبور ہے, جیڑی او کو فرشت مولا دے مدا خانہ دے مل سی وہ اعلان کرے سی اون دے بعد کوئی بندہ اون دے تے رنج نتھی سی وہ سارے نال گال کرے سی تے انشاءاللہ کوشش ساری ہے بے سارے مولا دی ڈیوٹی ادا کرے سی. ہاں ہاں عمر صدقے تھیواں مقدمین پڑھن والے پڑھ گئے ہیں وہ فرمائیں ہوں نے بھائی جدہ مجلے دی ابتدا کرو نا یا تو مظلوم دی تیاری تو شروع کرو یا حسین دے سونے بچڑے دی غربت تو شروع کرو. میرے سامنے زیادہ تر نوجوان تشریف فرما ہے, میرا دل چاہتا ہے اس جوان دی غربت دا جملہ سناواں جیکوں 18 سال پھپھی برکن پلیندی رہی بد نظراں تو بچیندی رہی آخر کار کہیں بد نظرے دی نظر لگ گئی. اے پنی ہوئی خیرات ہے, کوشش کریں بغیر مجبوری تو بہر نہ ویسو, کوشش کرے سو جتنی دیر تو مولا دے ذکر چ باندھے ہو نا تاری زندگی شمار ہی نہیں کی, ایک وکھرا کرم ہوں گے. کوشش کرے کہ دی مجبوری ہوئے تو بہر ونجے باقی مولا دے ذکر چ گزرے سو مالک تھوکن دا اجر عطا فرمائے سی. گل میں بڑی اوکھی شروع کی تھی, میں کہ جن دی مجلس تو ہٹکین نہ ہے اون دے دین اوتے احسان کرے تو آدھ ہے شیعہ کیوں رونے ذرا اپنا دین ایمان تے ظالم کو دی ڈاہمی دے عید کرے نہ اون دا کربل وچ نقصان تے بیا کچھ نہ دے حسین دا تو اون دا اکبر پتر جوان کرے امیر بندہ جا ہے نوکر سید لکھ واری آ کر بسم اللہ کر بیا کچھ نہ دے حسین دا تو اون دا اصغر پتر نادان تے. کربلا دے میدان وچ جنگ نہیں تے ظلم تھا, جنگ تو ہوندی ہے جواناں نال انہاں کمینہ تچھیاں مہینہ دے بچیاں کوئی مار نہیں. اللہ درجات بلند کرے میرے والد بابا تبر حسین شاہ دے اک وین پڑھ دے ہوندے ہیں میرا دل لکھا سب دے راز انہاں دے رنگ وچ اک وین پڑھ کے تے میں سلام کراں اے سارا دی اجازت بابا یا رب وس جہاں وس جہان دل بار دعا منگو بارہ شمشا آئے تک ظلم ختم تھی وے ویڑے وسن مدینے لے سن لے صحیح ہوئے میرے بارے میں حقا دی بسم اللہ صحیح نو کرا ہر جا دار مت خصوصاً جڑے جوان بیٹھے دعوت دے دینا بسم اللہ لالا یا رب وس جہان تے دل بھر حسین امیر بندہ جی ہے نے کی تھی بسم اللہ مالا بھی دعا کریں نا جڑے غریب بندے غم وچ رون دے ان شاء اللہ اپنے غم مت کنا اگلی سطر گوار سے لوٹی ہے سطر پہ رونا رہائی ضرور کریں. او یا رب وس جہاں تے دل بار حسین دا آنکھا لتا زین تو اکبر اللہ ماں اللہ ماں رومے سکتے دینا نوکرہ آئی سے ہو سی
ਵੀਰੋਂ جی بابا جی نوکرا کربلا دے میدان تے اک او بھیڑی جڑی اونچ چویں کر کے آدی میں اٹھارا کے لگا ویرو روکیا کیا ویری آئی ارمان میں کلی نہیں میرے نال تر بھجائی آگیا اجائر کوئی جام سنی دیئی گیا حسین دعا منگیا مرونی آگیا میں بڑی پرداری شاند بدما بس ایک رین کی اجازت منگنا ایک رین کی بسم اللہ کرن سی نوکر میں لگی میری ہر چہرے تلی گائے میرے دپیا ہر بندہ مکان شامل ہے جہیا اکھا خوش کرے گئی کوشش کرے انہوں نے خاطر دوائیں اکبر دا بابا ٹردا ٹردا بھیڑ دے خیمے دے دروازے تے آئے دستک دتی مری جے قرآن دی پڑھ دی ورنے امام محمد لگ بھائی وے تہاڈا ماما دروازے تے آیا کھلو تے ونو پتا کر وڈو اے جناب دے دروازے تے لا کے دکھنے اے وی ماما کروں دا کھلو تے لگا سیدھا ماں روکیا دن ماما دروازے کروں کھڑو گئے مری سر نے جلدی دن قرآن بن گئی خیمے دروازے تیری پوری آئے اللہ مان جی بابا جی نہ کرا بسم اللہ کرن تے بیبیا دی گدان روے اج کیوں ادرو حسین خرمن داخل ہوئے بھیڑ بیا گرو مد داڑی چوکیا دی اکبر دا بابا کیوں ادرو ہے جتنے بندے ویل کر کے رو دے پائے صبح دا ٹائم بے مجلس سوچ شروع ہوئی ہے یہ جملے کروڑ نہ بھی ہے ضرور جن مری سین پوچھے اکبر دا بابا کیوں مدارو ہے حسین بھیڑ دا سر چمہرے رونے تے رو کے فرمائے سیادا دے تے کو امڑی سمیڑ کے پناڑی آیا نال آیا کر سوالے او میری مہین بدی جان اکبر تو میرا اکبر پتار ਕਾਰ ਵਲਾ
حوصلہ حوصلہ بابا جی جی نو کرو سہی مری نہیں بدی جان اکبر تولدا اکبر پتر بسم اللہ سہی بابا نو کرو میرا ویرا امڑی اکبر تو میرا اکبر پتر پتر والا اگلی سطر سمجھے حسین دے ناں تے سیدا دے تے دا وعدہ ہے او مسلا دی دا تری تھی گئے خطا ماتم کرو او میں جن کو سہیا جن کو سہرا پیدا ہوا گھر بھیڑ مری بس آخری میں میرا میرا زیادہ پڑھ گیا اتنا پڑھنا نہیں چاہتا کوشش کرے نا جیڑیاں اکھاں خوش کرا دیا نا میں کھا کے رکھا ہوا جتنے بندے میں کر کے روڈے پائے سیدا حق بن کے تیری محنت کرے نا یہ رونا بھی ہے ضرور کرے ای وقت منت پیا کرے نا جو حسین بر یوسف کرا پڑا آزادار کو پتا نہیں جو مری سے برکان پلے دی رہی مگلے دل چلاونا دا جر لا کر مار وی نہیں دیونا ایندا جر قبر وچ مل سی جدا قبر دے وچ ویسو ساری قبر دے سجے پاس ہوئی بغیر ساتھ لا چھٹی سی جڑی ملے کد پاس دے گیا سی ایندے کول آرام نال پچھے میری بھیڑ دے پھر کے کرو ڈرے ایندے کول آرام نال پچھے میرے اکبر کو لہدا تنا محمد پتر قریب ہاتھ پکڑے اکبر دا ہاتھ پکڑے بھرا دیا تیرا تو رو رو کیا دیو کہ قیمت تے او ٹکرا نہ سکدی جڑا پہلا وی ماتری دا ہاتھ سر تے آوے اوتھے ہی اکبر خیرات منگیے میں دینیا جو بسم اللہ میرا ویر جی بابا لکھ والی آکا رو کے پرمے دیے گئے قیمت دے ٹھکرا نہ سکدی تیرا پہلا لی امیر بندہ جا ہے نہیں کی تھی او تو ساہی اکبر خیرات منگی بچیاں بغیر نبھ ویسی